بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تبرجن تبرج الجاهلية الأولى وقال الله تعالى في مقام آخر يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمدا ثناوات کبریائی دے پاک مقدس مطہر معلا کلمے اللہ جل جلالہ واسطے درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر رحمت رحمت کل ہادی سبل خاتم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے بزرگ دوستو عزیزو جتوں تک میری آواز پہنچ رہی ہے سننے والی معززات موقرات مکرمات اسلامی بہنوں بیٹیوں دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے جمعۃ الوداع دیاں ان آخری جھلکیاں نو آخری گھڑیاں نو جو ماہ رمضان المبارک دے مہینے دیاں آخری گھڑیاں رب دیاں رحمتاں دیاں جمعۃ الوداع دیاں اللہ کرے نصیب والے ہو نصیب اندر اے گھڑیاں بار بار اللہ نصیب فرماوے آئندہ سالانو اللہ ہمت نال قوت نال طاقت نال پھر خو گھڑیاں رحمت دیاں اللہ نصیب اندر کرے جو رمضان المبارک دا احترام اہتمام اس طاقت نال توانائی نال ایمان نال حضور صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری نال اللہ زندگی دے اندر بار بار نصیب فرمائے جمعۃ الوداع جوخی آندا ہے نظراں گزشتہ سال دی طرف جاندیاں ہیں کوئی ویکھدا ہے گزشتہ سال کیڑی بہار دے دن سن جدوں میری امی جیوندی سی میرا ابا جیوندا سی کوئی ویکھدا ہے گزشتہ سال میرا بھائی میرا فلاں بیٹا میرا فلاں بزرگ فلاں جگہ تے بیٹھا ہویا سی اللہ اکبر سارے نظر آئے مگر جمعۃ الوداع نو وداع اس کر کے بھی کہا جاندہ ہے کہ دے اندر بندہ گزشتہ سال تے نظر مار کر کے خیال کردا ہے کہ انہی دنوں دے اندر میرے کولو فلاں فلاں جدا ہو گئے ودا ہو گئے اور ایندہ سالاں دے اندر پتہ نہیں میں ہواں گا یا نہیں اللہ اپنی رحمت نال رکھی تے ایمان ایقان تے رکھی خاتمہ بالایمان اللہ فرمائے حضرت سعدی علیہ الرحمت دانا بندیاں دیاں دانائی دیاں باتاں فرماندے نے میں باغ اندر ایک چھوٹی جئی چڑی نو ویکھیا کہ او پھلاں نال شاخاں نال درختاں نال گلے لا لا کر کے روندی پھردی ہے
اور موسم پت جھڑدا شروع ہو گیا، خزاں دی آمد ہے، بہار لد گئی، بخار دا موسم گزر رہا ہے۔ حضرت سادی کہنے لگے شاید باغ اندر خزاں دے آنے تو چڑی پریشان ہو کر کے رو رہی ہے، بلبل رو رہی ہے۔ یاد نہیں وہ کملی چڑیے کملی ہوئیے، کیا بخار مڑ کے نہیں آئے گی، کیا خزاں مڑ کے نہیں آئے گی؟ اے تے اللہ دا نظام ہے، جدوں تک باغ سلامت بہاراں خزاواں گرما سرمائے موسم میں تغیر و تبدل نہ لاندے رہندے نے۔ ایڈا رو رو کر کے بے خال ہونے دی تیری کیا وجہ ہے؟ وہ کہنے لگی سادی میرا بھی ایمان ہے کہ بہاراں خزاواں بدل دیاں رکھن گیاں، مگر مینوں رونا تے رونا اس بات دا آیا ہے کہ پتہ نہیں آن والی بہار اندر میں بھی جیوندی ہوواں گی یا نہیں ہوواں گی، آن والی بہار تک میری زندگی ہوئے گی یا نہیں ہوئے گی۔ واقعی اگر تشکر نال آنسو چھلک دینے نال اللہ دیاں رحمتاں تے مہربانیاں نال کہ اللہ ساڈے تے تو کیڈا کرم فرمایا، احسان فرمایا، رمضان المبارک دیاں ساتاں نال برابر فرمایا، مگر نال نال خیال بھی آندا ہے اللہ اج آخری جمعہ رمضان المبارک دا الوداع جمعہ سی ادا کر رہے ہاں، آئندہ ان آن والیاں گھڑیاں دے اندر پتہ نہیں ساڈے وچوں کون ہوئے گا یا نہیں ہوئے گا۔ اللہ کولو ویر دعا کریے کہ اللہ جویں اج اسی کٹھے کٹھے ایویں پاک پیغمبر علیہ السلام دے حوض کوثر تے اللہ سانو کٹھیاں فرمانا، حضور دی شفاعت کبریٰ اللہ کٹھیاں کٹھیاں نصیب فرمانا، بہشت برین دا داخلہ اللہ کٹھیاں کٹھیاں عطا فرمانا۔ میرے ویراں دا تقاضا ہے کہ موضوع بدل کر کے آج تسی پردہ دی اہمیت اتنے عظیم الشان اجتماع اندر میریاں بہناں میریاں بیٹیاں پورا پارا خدا دیاں رحمتاں نال ہزاراں خواتین نال بھریا ہویا۔ میں اج پاکیزہ جا ایک انوکھا جا موضوع مگر تھوڑا کڑوا کسیڑا بھی موضوع ہے۔ اللہ اکبر، دل تے ایویں کردا سی کہ برسنے والا آنسواں دے برسا دینے والا کوئی موضوع عرض کیتا جاندا، مگر میرے ویراں دا تقاضا ہے کہ شاید ایک بندہ ایک بیٹی ایک بہنا بھی ہدایت والی ہو جاوے تے اے سارا جمعۃ الوداع دے اندر آن والے تشریف لے آن والے دے شاید سبب اللہ گناہ سارے دے معاف فرما دے وے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم، بولو ذرا صلی اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں پاک بیویاں نو اللہ نے فرمایا جنہاں نالوں پاک کائنات اندر اللہ نے کوئی پیدا ہی نہیں فرمایا۔ اللہ نے فرمایا میرے پاک محمد دی پاک بیویوں وقرن فی بیوتکن وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، اے میرے پاک پیغمبر دی بیویو تسی بھی باہر نکلو تے بے پردہ نہ نکلیا کرو، جاہلیت دیاں عورتاں وانگو نہ نکلیا کرو، جویں جاہل عورتاں جاہلیت دے زمانے دیاں نکل دیاں نے تے تسی بھی جویں جاہلیت دے زمانے دے اندر باہر نکل آندیاں سو انج نہ نکلیا کرو۔ ہن دین اسلام دا غلبہ تے روشنی تے نور دا دور ہے، ہن دور ہے میرے محمد دی شریعت دی جگمگ جگمگ تے جھلمل دا۔ ہن باہر نکلنے دیاں بھی پابندیاں اوویں قبول کرو جویں گھر رہنے دیاں اللہ نے پابندیاں لائیاں نے، نماز پڑھن دیاں، قرآن پڑھن دیاں، حدیث پڑھن دیاں، اور جویں اللہ نے چادر چار دیواری دے تحفظ دیاں اندر پابندیاں لائیاں نے ایویں باہر دی پابندی نو بھی قبول کرو۔ اور اے ہوئی واز انشاءاللہ جمعۃ الوداع دا واز ہوئے گا، دیو پابند ہو جاؤ اللہ تے او دے نبی دیاں، دیو پابند ہو جاؤ اللہ تے او دے نبی دیاں، بیٹیو پابند ہو جاؤ اللہ تے او دے رسول دیاں۔ اے جمعۃ المبارک دیاں جھلکیاں قاری عبدالحفیظ دیاں گھراں دے اندر ریل جا کر کے سناؤ، انشاءاللہ گھر دے اندر جے سدھار پیدا ہو گیا اللہ عزت آبرو بھی محفوظ فرما لیں گے، اللہ خیرت بھی محفوظ فرما لیں گے۔
او بندہ بے غیرت اور دیوس جدے گھر دے اندر حیات شرم مک جاوے، جدیاں دھیاں بہنا عزت آبرو والی بات مکا دے، گھر دے اندر چادر تے چار دیواری دا تحفظ تار تار ہو جائے، بے غیرت بندے نو اللہ دی سوئے قبر بھی نہیں جے جگہ دین دے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے دور دا ایک منن والا پر اللہ دی حکمت ہو بے غیرت گیا تھی، بہن بے غیرت ہو گئی، حضرت آئے تے ویدے نے قبر وچوں دی میت باہر پئی ہوئی، باہر پئی ہوئی، ذرا سنو قبر وچوں میت باہر پئی ہوئی، حضرت فرما دے نے کی گل اس بندے تے مٹی کیوں نہیں دیندے، نو دفن کیوں نہیں کردے ہو؟ تے عرض کردے نے حضور اسی 3-4 واری نو دفن کر لیا ہے، مگر جدوں بھی قبر اندر دفن کرنے قبر اٹھا کر کے باہر پھینک دیندی ہے۔ اوے بے غیرت بندے نو قبر جگہ نہیں دیندی، جیونا جینا غیرت مند بندے دا بے غیرت بندے دی زندگی کوئی زندگی نہیں ہے۔ ایک بے حیا عورت چادر چار دیواری دے تحفظ نو تار تار کرن والی عورت اپنے 4 مرداں نو جہنم اندر لے جائے گی۔ جس عورت دی جس باپ دی بیٹی بے غیرت تے بے حیا ہے، او بے غیرت تے بے حیا باپ جہنم دا بالن بنے گا۔ جس بھائی دی بہن بے غیرت تے بے حیا ہے، او بھائی جہنم اندر جائے گا۔ جس بیٹے دی امی بے غیرت تے بے حیا ہے، او بیٹا جہنم اندر جائے گا۔ تے جس خاوند دی عورت بے حیا ہے، او خاوند جہنم اندر جائے گا۔ میری دھیو ذرا تسی بھی خیال کر لو تے پترو، کمائی کر کر کے کھلا کھلا کر کے گھر دے اندر ہر طرح دی عیش و آرام کھلا کھلا کر کے ہر طرح دی دنیا جہان دیاں سختیاں جھیل کر کے ذہنی دماغی صلاحیتاں قوتاں ساریاں لگا کر کے گھر دے اندر خرچ پانی لے کر کے جو اللہ توفیق دیتی لیا کھوایا، مگر نتیجہ جے اے نکلے ساری ساری زندگی دی کمائی دا جے نتیجہ اے نکلے کہ تسی باپ ہو تے تاویں جہنم اندر اس بیٹی دے سبب ہو، جے بھائی ہو تے بے غیرت بہن دے سبب ہو جہنم اندر، جے بیٹا ہو تے بے غیرت ماں دی طرفوں جہنم اندر، جے شوہر ہو تو بے غیرت بیوی دی طرفوں جہنم دے اندر۔ میں سمجھنا کھا کہ موضوع ذرا کڑوا ہے، حجت الوداع دے موقع تے میری عادت ہے کوئی روڑ روان والا موضوع کریدا ہے، چلو ماشاءاللہ آج یہ بھی سن کر کے جاؤ کہ بے غیرت بندے دی کوئی ڈھوئی نہیں، جو جیڑا جیڑا غیرت مند بندے دا بے غیرت دی زندگی کوئی زندگی نہیں ہے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی دور دی ایک صحابیہ، توجہ میری طرف سر نہ کھرکدے رکھو، توجہ کرو، توجہ نال بات سنو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک صحابی اپنی گھر والی نو آدا ہے کہ میں باہر جا رہا تے میرا جلدی آنے دا پروگرام نہیں ہے، مینوں 2-4 نہیں 6-7 مہینے باہر کاروباری سلسلے چ لگ جان گے۔ اگے کنونس دے حالات بھی اس طرح ہویا کرتے سن، 6-7 مہینے اس تو بھی زیادہ مینوں لگ سکتے نے، تے تو گھر دا بس خیال رکھی۔ ایک کہن لگی جے کوئی گل اور فرمانی ہوئے تے او بھی کہہ دیو کہ میں تہاڈی کنڈ پچھوں بھی اودوں تے عمل کردی رہا۔ شرم والیاں حیا والیاں صرف منہ دے سامنے ابو جی آئے تے پردہ نہیں کر لیندیاں، کنڈوں پیچھے بھی ابے دی عزت دا احساس کردیاں نے۔ یہ کوئی نہیں ہے کہ وہ ابو آ رہے نے چھیتی نال پردہ کر لو، یہ نہیں ہے۔ برقع لیا ہوا ہے، برقع اٹھایا ہوا ہے، جے دوپٹہ ہے تو دوپٹہ موڈیاں تے پایا ہوا ہے، سروں ننگیاں اللہ معاف کرے بازار اندر جا رہی نے تو خیال کر دی خے ابو آ رہا ہے، بھائی آ رہا ہے تو چنی سر تے لے لینی تو پھر اوویں دے ہوے۔ ہائے ہائے ہائے، وہ آدھی کوئی گل رہ گئی ہوئے تے کہہ لو، یہ کہنے لگا بس اول تا آخر ایکو ہی گل ہے کہ تو میرے آندیاں تک گھروں باہر قدم نہیں رکھنا۔ ذرا بول کے دسو کی نہیں کرنا؟ قدم باہر، گھروں باہر قدم نہیں رکھنا، گھروں باہر قدم نہیں رکھنا۔ دیو جے منو تے اسلام پابندیاں تے ایویں دیاں لاندا ہے، جے اسلام والیاں تے پھر قبول کرو اسلام دیاں پابندیاں نو۔ ایک ہے اجازت دا ہونا، ایک ہے اجازت لینے دی لوڑ ہی نہیں پینی۔
گھر والا گھر نہیں، سانو کسے دا ڈر نہیں. ایک زندگی ہے، ایک زندگی ہے کہ خاوند نو آدھی ہے جی میں جانا ہے، وہ دلوں تے آدھا ہے کہ نہ جاوے باخر، نہ پھرے بازار، نہ جاوے خریداری تے نہ جاوے، مگر اپنے ماحول نو خراب کرنے واسطے چپ ہو جاتا ہے. تے تھیو آپ سیانیاں بنو، اے سچ ہے کہ گھر دا ماحول خراب نہ ہوئے، مگر اے بھی تے تہاڈا ہونے دا فرض تے حق بندا ہے نا کہ خاوندہ دی اجازت دے باوجود سیانیاں ہو کر کے اپنے گھر نو سنبھالا دیو. اللہ اکبر، اللہ اکبر. خاوند چلیا گیا، بس کہنے لگا آخری تے اول گل ہو کہ میرے آندیاں تک تو اس گھر دی دہلیز تو باہر قدم نہیں رکھنا، گھر دی دہلیز تو باہر قدم نہیں رکھنا. ایک خاوند چلیا گیا، تھوڑی دیر بعد پیکیوں بندہ آ گیا. پیکیوں بندہ آوے تے بہنا پردے دی ضرورت ہی نہیں سمجھدیاں. پیکیوں بندہ آ گیا، آدھا بی بی تیرے ابے دی حالت خراب ہے، وہ بڑا سخت بیمار ہے، تو چل چل کر کے او دے نال ملاقات کر، آخری گلاں کر، شاید دوبارہ تینوں آخری گلاں دا بھی موقع نہ رہے. تیرے بابے دی حالت دستی ہے کہ تیرا ابا بچدا نظر نہیں آندا. دھی سی کلیجہ پھڑیا گیا، ماتیاں نو دعاواں دین والیاں تھیاں، ہر حال آکھے اللہ اللہ میرے ابے دی خیر، اللہ میری امی دی خیر. تے او دیاں جڑیاں پردیس ویاں ہوئیاں نے انہاں دی تے تاری ہوا تے لگی رہندی ہے. یا اللہ خیر ہوئے میرے ابے دی، اللہ خیر ہوئے میری امی دی، اللہ میرے ویراں دی خیر. مگر ویرے خوجے کہ جڑا بہن دے سر تے رحمت دا ہاتھ رکھدیاں وی ظالماں دا ہاتھ کوڑا ہوندا ہے. زبان دے میٹھے دو بول بھی بہن بھی تے بھی بولنے واسطے تیار نہیں ہے. ایتھے تے وڈے وڈے ویری تے دشمن بھی ایک دوجے نو معاف کر دیندے نے، پر اے خوجا ویر جندے سما نال بہن جیوے ہاتھ رحمت دا اپنی بہناں دے سر تے دین واسطے تیار نہیں ہے. بس رن دا مرید ہے، جو رن کہے وہی صحیح ہے. اللہ اکبر. ٹھنڈے ساہ بھر کے اٹھ جان پرواہ نہیں ہے، ابا بولدا رکھے پرواہ نہیں ہے، امی آکھے وے چھندیا ذرا میرے نال بھی گل کر، چھندیا دو گھڑیاں میرے کول بھی میرے پترا بے. اللہ اکبر. وہ کہتا ہے جو جناب گورنمنٹ فرماندی ہے. چلیا گیا، کہنے لگی ویر جے میرا ابا جیوندا ہوئے تے انہوں میرا سلام کہیں، جے ابا فوت ہو جاوے تے ایک گل میرے بھائیاں نو سنا دیویں، کہیں ابو جنہاں نال تسی نکاح کر دیتا ہے او مینو گھروں نکلن تو منع کر گیا ہے، او مینو گھروں نکلن تو منع کر گیا ہے. توجہ نال بھائی، اپنی باتاں چھڑ دیو، چھڑ دیو باتاں. گھر والا جدے نال ابو تسی میرا نکاح کر کے اپنے گھروں مینو الوداع کیتا، وہ گھروں نکلن تو منع کر گیا ہے کہ میرے آندیاں تک اس گھر دی دہلیز دے باہر قدم نہیں رکھنا. ابو ضرور تسی بیمار ہو، پر تھی دی مجبوری سمجھ کے اللہ واسطے ناراضگی نہ کرو. ہاتھ بند کر کے عرض کر دی سی آدھی سی اللہ واسطے ناراضگی نہ کرو، تے میرے واسطے دعا کر چھڑیو. مینو خامد منع کر گیا، میں تھانوں پوچھن واسطے نہیں آ سکتی. جے میرا ابا فوت ہو جاوے تے میرے ویراں نو ایہو گل سنا دیا جے کہ تہاڈا بنیجا تہاڈا بہنو ہی منع کر گیا، لہذا میں نہیں آ سکتی. تھوڑی دیر بعد دیکھو بندہ پھر آ گیا، آدھا بی بی تیرے ابے دا بولنا چلنا مک گیا ہے، زبان وچ بولن دی طاقت ختم ہو گئی ہے، بس ہن تے تاڑا بجیا کھویا ہے، ایویں ساہاں دی گل ہے. جلدی چل، ساری عمر تڑپتی رہے گی، ساری عمر ترستی رہے گی. کوئی تیرے خاوند نے تینوں آ کے پخاڑ ایڑتا نہیں دے دینا، کہے گا چلو بجو بیمار سی چلی گئی. کہنے لگی نا نا میرا خاوند مینو منع کر گیا ہے، اگر کوئی جگہ اجازت دی ہو نظر آتی ہے تے او آخری عدالت میرے پاک محمد کریم علیہ السلام دی، میرے نبی کول جاؤ تے جا کر کے ایویں کہو کہ ایک عورت نو دا خاوند گھروں نکلن تو منع کر گیا ہے، میرے پیغمبر جے تسی اجازت دیو تے اپنے آخری ویری ابے تو ویکھ آوے، ابے نو پوچھ آوے، ابے نو مل آوے. اور میرا ایمان ہے کہ اگر میرے نبی اجازت دے دیندے تے کوئی حرجے والی بات نہیں سی، مگر اللہ نے مرد دا حق فوق رکھیا. اور جیندے جیندے سنو، جیندے جیندے بندیو سنو،
کوڑا جی آواز ضرور ہویا مگر میں سمجھنا انشاءاللہ دے نال رحمتاں دے کنے بوئے کھل جان گے. اللہ اکبر اللہ اکبر. میرے پاک پیغمبر نے بات سنی کہ ایک عورت نو دا خامد گھروں نکلن تو منع کر گیا ہے. حضرت جے تسی اجازت دیو تے بی بی جا کے اپنے ابے نو پوچھیا وے. میرے پیغمبر نے فرمایا صحابیو جا کر کے کہہ دیو کہ جس عورت نو دا خامد گھروں نکلن تو منع کر جاوے میں محمد نو اجازت گھروں نکلنے دی نہیں دے سکدا. میں انہوں گھروں نکلنے دی اجازت نہیں دے سکدا. گھروں نکلنے دی اجازت نہیں دے سکدا. میرے محمد کریم نے مرد دا حق ایڈا فوق رکھیا عورت دے معاملے دے اندر کہ صحابہ عرض کرتے ہیں حضور میں فلانے بادشاہ دے ملک اندر گیا اوتے بدبخت لوگ اپنے اس کوڑے بادشاہ نو سجدے پہ کردے سن تے ساڈا ارادہ ہویا کہ حضور جے تسی سانو اجازت دیو تے اسی تہانوں سجدہ ہی کر لیا کریے. تے میرے پیغمبر فرماندے نے نہیں پیاریا جے سجدے دی اجازت ہوندی تے سب تو پہلے عورت اپنے خامد نو سجدہ کیتا کر دی مگر میرے اللہ نے میرے تے میری شریعت حرام کر دیتا ہے کسے نو سجدہ کرنا سوا اللہ دی ذات دے اور کسے نو سجدہ جائز نہیں ہے. انہوں نے جا کر کے بات سنائی کہنے لگی یہ ساری گل میرے ویرانو سنا دیو. تے ویر بھی بندے دی نسل سن چنگے پر ویر سننا سبحان اللہ. اج دے مارے ہوئے زمانے دی بدبو تے غلاظت دے دماغ بھرے ہوئے ویر نہیں سن. انہوں نے جس نے اپنی بہنا دی گل سنی کہنے لگے کوئی حرجہ نہیں ہے ابو فوت ہو کے جاوے تے کہ ہو میرے ویرانو میرے ابے دی چار پائی میرے گھر دی دہلیز والوں لئی جان. جاندے جاندے میرے ابے دا چخڑا مینوں بھی کھاندے جان. ویرا چار پائی چکی تے اپنی بہن دے دہلیز اندر اللہ اکبر چہرے تو کپڑا ہٹایا ہوئے گا تے بیٹی نے اپنے ابے دا چہرہ ویکھیا ہوئے گا. دیکھ کر کے یقیناً آنسو بہے ہون گے یقیناً چیخا نکلیا ہون گیا مگر نالے کہا گا کہ اللہ اللہ میں گھر چادر چار دیواری دا تحفظ اس گھر دی دہلیز دا تحفظ اللہ تیرے نبی دے حکم دے مطابق کیتا ہے. اگر میرا یہ سنت والا دین والا عمل قبول ہے وہ عمل وسیلہ بنا کے اللہ میرے بابے دے گناہ معاف کر دے. میرا ایمان تے تہاڈا بھی ہونا چاہیے ہے عمل وسیلہ بنا کے اللہ نے دے گناہ نو معاف کر دیتا ہوئے گا. اللہ اکبر. ایک دو بات اور سنو انشاءاللہ بات شروع ہوندی ہے. اللہ اکبر اللہ اکبر. پہلی بات چادر اور چار دیواری دا تحفظ غیرت اور عزت. دوسری بات دیو اپنے سوہریاں دی اپنی سس دی عزت کیتا کرو. پتر اے جوانی ہمیشہ نہیں رہنی نہ تیرے خامت تے ہمیشہ رہنی نہ تیرے تے ہمیشہ رہنی. تو از مکافات عمل غافل مشو گندم از گندم ببوید جو سے جو. بندہ جڑا کچھ بیجدا ہے نا بیجدا ہے نا جڑا کچھ بیجدا ہے وہ ہوئی وڈیا کردا ہے. جے گندم بوگے تے گندم کٹو گے جے جو بوگے تے جو کٹو گے. اج اگر اپنے والدین دی بڑھڑے والدین دی عزت نہیں کرو گے تے کل تہاڈے سر وچ یاد رکھو کاری دے الفاظ چھتر پتر ضرور پہن گے. جی اج اگر تو سس دی عزت نہیں کرے گی تے تو ایہو جے مردار ہو کر کے مرے گی کہ تیرے منہ وچ پانی کوئی نہیں پائے گا. اللہ اکبر. کیا اللہ دی غیرت نو چیلنج نہیں کر دیو جس لئے انہاں دی چیخاں آسماناں والے نکل دیاں نے. یا اللہ انہوں پاڑیا میں اللہ ایدیاں خدمتاں میں کیتیاں رات ادھی رات ہوندی سی تے اے میرے سینے تے پیشاب کر دیندا سی تے میں آدھی سا چل کوئی نہیں کدے سیاںا ہو جائے گا. یا اللہ اے دے سیانے ہونے دے دن آئے تے اپنی بیوی دے آکھے لگ کے مینوں گالاں دین تو فرق نہیں کردا مینوں کتی کہن تو فرق نہیں کردا. اللہ دیکھیا اے میری عزت نہیں کردا اے اپنے بڑھڑے بابے دی عزت نہیں کردا اے نو ہو کر کے اپنے بڑھڑے سورے دی عزت نہیں کر دی. پھر وقت بدل دیا تے پتر دیر نہیں لگ دے. تلکل ایام نداولھا بین الناس. اگر تو اپنے والد دی اپنی والدہ دی بے عزتی اپنی بیوی کولو کرانا ہے تے کل پھر انتظار کر تیریاں بھی نوکھاں دیاں نے ہونا ہے. تیری بے عزتی دے نالوں بد ہویا کر دی جو انہاں دیاں عرش نال بد دعاواں لگ گئیاں نے.
اللہ اکبر اللہ اکبر. میں تے بچے نو کہا سی کہ اج کوڑا کوڑا بات نہ کریے, میٹھا کریے, مگر یہ ہوئی سا انشاءاللہ اللہ قبول فرما لے بھائی. حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام نو ملن واسطے آئے تے گھر دے بخرو کر کے جنابہ ہاجرہ حضرت اسماعیل دا بیاہ کر کے فوت ہو گئی سن. حضرت اسماعیل علیہ السلام دا بیاہ ہویا ہویا ماں ہاجرہ انتقال فرما گئی نے. حضرت ابراہیم نو حکم ہویا نبی سونے جا مکہ آباد ہو گیا ہے. اللہ دے پاک پیغمبر باہر آ کر کے دیوار تو باہر حضرت آواز دے کر کے آدھے نے او اسماعیلہ او اسماعیلہ او اسماعیلہ او اسماعیلہ. کدی اس ہوئے دی لذت کو لو جے آشنا ہو جاوے نا تے مینوں رب دی قسم ساری عمر پیو دے قدماں سر رکھ کے گزار دیویں تے حق ہی ادا نہیں ہویا. اللہ اکبر اللہ اکبر. او اسماعیلہ ماں پتر نو اوے کر کے بلاوے تے بیٹا ماں دے کہہ کے بلاوے, باپ اوے کر کے بلاوے تے ہوے خلال دا نطفہ تے اللہ دے فضل نال باپ دے قدماں تے جان دینے نو بھی اپنا فرض سمجھ لوے. ماں آکھ دیے حضرت آکھ دے نے او اسماعیلہ تے اگوں نو حضرت ابراہیم دی تے بیوی حضرت اسماعیل علیہ السلام دی, مگر بے لیاقتی تے بے تعظیمی لیاقت نہیں شور اپنے خامد نو ہی لتاڑ چھڑ دی ہے اور سس سخرے دی عزت کر دی نہیں ہے. انہیں شاید سمجھ لیا کہ میں کدی مرنا ہی نہیں ہے. اے آدھی بے بابا تو کہڑے اسماعیل نو پوچھنے, سمجھ آ رہی ہے میرے پترو؟ یہ آدھی ہے حضرت اسماعیل علیہ السلام دی بیوی بے بابا تو کہڑے اسماعیل نو پوچھنے. اللہ اکبر اللہ اکبر. حضرت دی اکھاں چوں آنسو آ گئے ہون گے. حضرت آدھے ہون گے اللہ ساڈے گھراں وچ انجی بولی نہیں چلدی, اللہ یہ کی ہو گیا؟ اللہ اکبر. آدھی وہ تے شکاری بندہ خیر گیا ہویا شکار تے مہینوں مہینے گھرے نہیں وڑدا. حالانکہ پکی گل ہے کہ کوئی خامد شکار گیا ہویا مہینے باہر نہیں رہندا. کسے کاروبار نال بھی آئی دنیا دے اندر جاوے تے اکلو تے 2 دن زیادہ ایک لگی مہینوں مہینے نہیں آندا. گھر وچ آٹا نہیں, روٹی نہیں, فاقے پے ہویا بھوکے مرتے پے, چولہے اگ نہیں, پانی گھڑے نہیں گھڑے پانی نہیں ہے, کنالی نہیں ہے, ٹوٹا نہیں ہے, ہانڈی نہیں ہے, روٹی. حضرت فرماندے نے بس کر بی بی بس کر. جدو تیرا اسماعیل آوے تے اونوں کہیں ابراہیم آیا سی, ابراہیم خلیل آیا سی تے آدھا سی سلام آکھدا سی, نالے آدھا سی پتر رب والو ایویں کھو گئی کہ تیری چکاٹ چنگی نہیں. اللہ میرے سارے پتراں دیا چکاٹاں نو چنگیاں کر دے. دیو عزت کرو سوریاں دی سساں دی عزت کرو. آکھی چکاٹ چنگی نہیں, چکاڑ بدلا لے پتر, چکاڑ چنگی کھوڑی چاہیے, چکاڑ چنگی نہیں ہے. اتنے تک حضرت اسماعیل علیہ السلام آ گئے. قاری عبد الخطیب نے ایک نظم کہی ہے, آدھے ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی ہے, پر آندی اس نو جس دے دل دی صفائی ہے. ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی ہے, پر آندی اس نو جس دے دل دی صفائی ہے. اللہ اکبر اللہ اکبر. بیوی دے پیر نپدا بدبخت کدی ابے دے پیر نپ دو تے جنت دیاں راہاں آسان ہو جاندیاں. ماں دے قدماں تو مٹی جھاڑ دو تے رب آدا جنت دے بوئے کھل گئے نہیں, تیری دیر ہے ساڈے والوں دیر نہیں ہے, پر تیرے نصیب سڑ گئے بے وقوفا, نصیب ہر گئے تیرے. حضرت ابراہیم علیہ السلام چلے گئے. نہیں ہے نا. اللہ اکبر. حضرت آدھے نے تے خوشبو میرے ابے دی جاپ دی, حضرت نو تانگ خیسی آمنے باپ دی. تے خوشبو میرے تے خوشبو میرے اب
بابے دی جاپ دی حضرت نو تانگ خیسی آمنے باپ دی گھر آندے تے پوچھ دے اج ہستی کوئی آئی ہے گھر آندے تے پوچھ دے اج ہستی کوئی آئی ہے ماں پیاں دی خوشبو اللہ ماں پیاں دی خوشبو اللہ بکھری بنائی ہے حضرت ابراہیم علیہ السلام چلے گئے تے خوشبوئیں مہک دیاں نے سبحان اللہ جتے اولاد والے اولاد دیاں خوشبوئیں اللہ مٹھیاں بنائیاں نے معطر کر دیاں نے دماغاں نو اوتے والدین دیاں خوشبوئیں بھی اللہ نے وکھریاں بنائیاں نے اولاد تاں خوئی جو والدین سن جو والدین نہیں تے پترا اولاد سونیا کتھوں اے تینوں دعا کر دے اللہ تو بے اولاد دے تے تینوں اللہ اولاد عطا فرما دے حضرت اسماعیل آندے نے اج تے خوشبوئیں گھر چ مہک رہی نے اج تے خوشبوئیں مہک رہی نے انج لگتا ہے ساڈے گھروں کسے ہستی دا پھیرا کھویا ہے آدھی آہو آہو ایک رتی جی داڑھی والا بابا تیرا نام پوچھدا سی تو میں آخیا وہ تو مہینوں مہینے گھرے نہیں بڑھتے شکار گئے پتہ نہیں کدوں آن مہینے نان ساڈے گھر نہ آٹا نہ روٹی نہ چولہے کھانڈی اللہ اکبر نہ آٹا نہ چولہا نہ کچھ نہیں اتنے گھر فاقا ہے کئی دنوں تو بھوکے بیٹھے بابا تو کہڑا اسماعیل نو پوچھنا ہے حضرت نو کیڈی تکلیف ہوئی ہوئے گی حضرت نو کیڈا دکھ ہویا ہوئے گا ان گلاں دا تے دوسرا دھیے اس گھر وچ برکتاں رب اٹھا لیندا ہے جس گھر دے اندر ہر ویلے کڑو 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 رہے ہر ویلے بے برکتی اس گھر اندر جس گھر اندر ہر وقت جھگڑا رہے میں تو ساڈے کول پوچھنا ہے عورتاں آ کر کے عورتاں کول بہ جاندیاں نے تے بیبیاں چھڑ جاندیاں نے میرا گھر والا نکھٹو ہے کچھ نہیں عید آ گئی بچے دے کپڑے نہیں لیڑا نہیں کرتے پھٹے ہوئے کپڑے پھٹے بھلا انہاں کوئی دے جانا ہے کیوں بھائی بول دے نہیں بچے ہو اج جنہاں دے اگے نے گلا کیتا ہے بی بی محترمہ نے انہاں نے کوئی دے جانا ہے اللہ اکبر اپنے گھر دی خامخواہ بدنامی نہ کیتا کرو میرا پتر اے نالوں اے زیادہ بہتر سی کہ شکر کر کے اللہ دے حضور ہاتھ بن کے آدیاں اللہ رمضان المبارک دا مہینہ ہے اپنی رحمت نال جویں اوراں دے رزق کشادے کیتے نے اللہ ساڈا بھی رزق کشادہ فرما دے حضرت اسماعیل آدھے نے بس کر آنکھ دے کی سن فرما دے کی سن بے وقوفے تو گلاں ہی کیتی جانی ہو تے میرے ابا حضرت ابراہیم خلیل علیہ السلام سن انہوں نے اگ اندر چھلانگ لا دیتی تھی انہوں دے کرتے نو تتی ہوا بھی نہیں چھوئی سی انہوں میری گردن تے چھری رکھ دیتی تے چھری نے میرا بال بھی نہیں سی ونگا کیتا اے خوجے میرے باپ دی عزت نہیں کی تھی باپ ہوندے عزت والے نے بھی روئے باپ ہوندے عزت والے ہیں اے آدھی وعدہ سی کہ چکاڑ چنگی نہیں تے نالے میرا سلام آکھے حضرت آدھے نے بدبخت ہے تو یو چکاٹ ہے جڑی میرا ابا کیا چنگی نہیں ہے اللہ اکبر میرا ابا کہہ گیا کہ تو چنگی نہیں ہے لہذا میں تینوں نہیں رکھنا میرا ابا کہہ گیا ہے کہ تو چنگی نہیں چلی جا اللہ اکبر دوجا بیاہ کر لیا اللہ اکبر اللہ نصیب کرے تو خیر و برکت گھر اندر ہونی چاہیے یہو جی بیماری نال زندگی گزار کے بھی کیڑا نفع ہر وقت عزت دے خلالے رہن اللہ معاف کرے مت سوچیا کرو کی ہوئے گا اللہ او دے نالوں بہتر کر دے گا اللہ بہتری دیاں ترکیباں آسماناں تے پیدا کر دیندا ہے حضرت پھر آئے سبحان اللہ حضرت ابراہیم پھر آئے آ کر کے باخر اونٹنی بٹھائی حضرت آدھے نے او اسماعیلہ او اسماعیلہ او اسماعیلہ سبحان اللہ منو کیڑی لذت آندی ہے حضرت ابراہیم دے بعد تے الفاظ دہراندیا ہویا اللہ اکبر او اسماعیلہ تے آکھ دیے جی آکھاں ابا جی بابا جی بزرگاں نو جی آیاں نو حضرت تشریف رکھو میں روٹی پکاواں پانی لیاواں شربت بناواں نبیذ بناواں حضرت کھجوراں لیاواں ابا جی چار پائی بچھاواں تشریف رکھو حضرت آدھے نے پتر اسی کھان پین دے بھکھے نہیں ہیں کھان پین دی پتر بھوک نہیں ہوندی بھوک عزت دی ہوندی ہے جڑے نصیب وچ رزق اللہ نے لکھ دتے او آ کے رکھدے نے تو دیو انہاں نو بڑھڑیاں نو عزت دی ضرورت ہے تیری عزت نال تیری محبت نال پیار بولنے دی ضرورت ہے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے جدوں تیرے اسماعیل علیہ السلام آونا تے انہاں نو کہو کہ ابراہیم خلیل آئے سن اجے اتنا کی حکم سی جتنا کہ اللہ نے وقت دیتا ہے اللہ اکبر تے بیٹی پھر میں
کسے دن آواں گا تے اکے ہو کہ اللہ نے چکاڑ چنگی دے دیتی ہے، سبب چنگا جڑ گیا ہے تے ہن اللہ کرے بدلنے دی بھی ضرورت نہیں ہے تے محبت پیار نال وسیو۔ اے ہینو جھلکیاں اج دے واز دیاں جدے اندر ساریاں بات آن گیاں۔ اللہ اکبر، بیٹی باہر نکلی ہوئی خریداری واسطے، میری بہناں میریاں بیٹیاں سنو سنو میری بچیو، پابند کر لو اللہ رسول دے حکمت اپنے آپ نو تے بیٹیو تسی بھی پابندی کرو گے تو پابندی پیدا ہوئے گی۔ قاری عبدالحفیظ دا وعد تد مؤثر ہوئے گا جے تسی گھراں دے اندر اثر پیدا کرو گے تو تد اثر پیدا ہوئے گا۔ کوئی ضرورت نہیں بن سمر کر کے بی بی تینوں بازار جان دی، کوئی ضرورت نہیں ہے خوشبو نال مہکا کر کے اپنا جسم تینوں جمعے واسطے آن دی، کوئی ضرورت نہیں ہے تینوں جمعے واسطے عیدین واسطے اے خودیاں خوشبوواں جڑیاں غیر محرمہ دے کناں دے اندر تے نک دے اندر جا کے دماغ اندر جان دیے۔ یاد رکھی قاری عبدالحفیظ مسئلہ بیان کر رہا ہے، تیری مہک دی کوئی جسم دی خوشبو غیر محرم دے دماغ اندر بعد اندر اتر دی ہے، اللہ تیرے تے جہنم دی اگ پہلے فرض کر دیندا ہے۔ اے جڑے وال کھلارے ہوئے بنائے ہوئے سوارے ہوئے طرح طرح دے فیشن رنگین تصویراں ویکھ ویکھ کر کے اخباراں تو وی سی آر تو ٹیلی ویژن تو یاد رکھو کھلے منہ آن والیاں بے پردہ آن والیاں تضحیک و تمسخر اسلام دا اڑان والیاں انہاں نو کوئی قاری عبدالحفیظ دا جمعہ فائدہ نہ دے گا۔ اللہ اکبر، تشریف لے آؤ مگر اونج آؤ جویں میرے محمد دی بیٹی فاطمہ الزہرا دی ہے، اونج ٹرو جویں اللہ نے زینب نو ٹور عطا فرمائی، کلثوم رقیہ نو اللہ نے جویں عائشہ صدیقہ نو چلنے دا فرشرف عطا فرمایا۔ میں چاہنا کہ تسی ٹرو تے انج نہ کوئی آکھے فلانے بے ایمان ایکٹریس تے ڈومنی وکو ٹردی ہے، انج نہ کہے کہ فلانی ایکٹریس دا نمونہ بنایا ہویا، انج نہ کہے کہ کنجری تے فلانی ڈومنی دے کپڑے اس طرح دے تجویز فرمائے ہوئے، کہے کہ دی ٹور ماں فاطمہ الزہرا والی ہے، اے ٹردی ہے تے دے وچوں ٹور وچوں خوشبو ٹرنے دی آندی ہے ان پاک لوگاں دی جنہاں نو اللہ نے پاک بنا کر کے پردے دا حکم اتاریا۔ میرے نبی دی لاڈلی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے محمد الرسول اللہ نال جا رہی نے۔ اللہ دیو سنو، اللہ تہاڈے ایمان اندر برکت عطا فرمان، کیڑا شوق تے کیڑا ذوق رکھ دیو کہ چلو قاری عبدالحفیظ ساڈے بزرگ نے انہاں پیچھے جمعۃ الوداع پڑھیے۔ اللہ کرے میری دیے تیرا آنا اللہ دی بارگاہ اندر ان قبول ہوے کہ اللہ تیرے سارے گناہ معاف کر دین۔ مگر ایک گل یاد رکھی کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ عورتاں والاں کولوں چٹیا والاں کولوں بن کر کے جہنم اندر لٹکائیاں ہویاں، والاں دے اندر زنجیراں پا کے جہنم اندر لڑکائیاں تے بھڑک رہیاں نے جہنم دے اندر۔ اللہ اکبر، میرے محمد رسول اللہ تو صحابہ پوچھتے نے حضور انہاں دے والاں کولوں بن کر کے جہنم اندر کیوں لٹکائیاں ہویاں؟ حضرت نے فرمایا صحابیو اس کر کے کہ ایک کھلے بالاں نال انہاں دے بال کھلے ہوئے ہوندے سن اور کھلے بالاں نال لوگاں دے اندر غیر محرماں دے اندر نکلدیاں، سڑک تے نکلدیاں، بازاراں اندر نکلدیاں، اپنے بالاں تے دوپٹہ چادر دے کر کے انہاں نو انہاں دے پردے نہیں کردیاں سن، پا پرد نہیں رہندیاں سن، بے پردہ پھردیاں سن کھلے بالاں نال، اس کر کے جہنم اندر لٹکنا پیا۔ تو دیے سن لے، جمعہ پڑھے دا فائدہ نہیں ہونا، عید پڑھی دا فائدہ نہیں ہونا، تراویح پڑھی دا فائدہ نہیں ہونا، جے ایک کھلے بال لے کر کے گھروں چل کے لوگاں نو وکھاندی آئی ہے، انہاں بالاں تو بند کر کے اللہ نے جہنم اندر لٹکا دینا، کوئی جمعے دا فائدہ نہیں ہونا۔ اللہ اکبر، ڈرو اللہ دے عذاب کولو، ڈرو اللہ دے عذاب کولو، ڈرو اللہ دے عذاب کولو۔ اور میرا پتر تیرا بھی تے دے اندر کتنا سارا حصہ شامل ہے۔ گھر دے اندر گندے وی سی آر مہیا کرن والے بھائی، گھر دے اندر وی سی آر مہیا کرن والے بابے حاجی ماشاءاللہ یاد نے چلو کوئی ڈر نہیں، دھیاں دوجے گھر جا کے فلم ویکھ دیا نے، اپنے گھرے نورانی کلاس کھول لئیے۔ اللہ اکبر، میرا پترو دھیو بچو بچو اللہ دے عذاب کولو، اللہ پاک اپنی رحمت نال محفوظ فرمان۔ صرف قاری دی گزارش ہے کہ اپنے آپ نو اللہ تے او دے نبی دیاں پابند بنا لو، اسے دے اندر نجات ہے۔ اے کوئی جمعۃ الوداع دا پیغام ہے، سارے دے سارے اللہ دے نبی دے حکم دے اپنے آپ نو پابند بنا لو، اے کوئی میرا جمعۃ الوداع دا پیغام ہے۔ اللہ اکبر، ماں فاطمہ الزہرا میرے نبی نال آ رہی ہے۔ اللہ اکبر، رات دا اندھیرا ہے تے غلط فہمیاں تو بھی بچیا کرو۔
ایک دوجے تے غلط فہمی دی وجہ اوتھے ہی ختم کر دیتا کرو۔ میرے پاک نبی اعتکاف فرمائے ہوئے اپنی بیویاں نو حضور گھر تک چھڈن آ رہے تے ماں صفیہ نو میرے پاک محمد علیہ السلام گھرے چھڈن آ رہے نے۔ رات دا اندھیرا ہے، حضور گزرے تے دو صحابہ بھی کولو گزر رہے، حضور گزر گئے۔ حضرت نے فرمایا صحابیو ذرا رکنا بھائی رکیو، صحابہ رک گئے۔ میرے پیغمبر فرماتے نے اے میری بیوی ہے تے میں محمد ہاں، میں اینو گھر تک چھڈن واسطے جا رہا ہاں۔ سبحان اللہ، کتنی صاف زندگی آئینہ دار ہے کہ ایہو جی بات دا موقع پیدا ہی نہ ہونے دیو کہ خامخواہ کسی نو بدگمانی ہوندی پھرے، کون سی کیڑا سی کہندے نال جا رہا سی، ایہو جی بات پیدا ہی نہ ہون دیتا کرو۔ اور یہ تب ہے جب اللہ رسول دے حکم دے مطابق اپنے آپ نو پابند کرو گے۔ اللہ اکبر میرے ویرو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم ویدے نے کہ سامنے او نابینا بندہ لاٹھی ٹیک دا کھویا رہا ہے، ماں فاطمہ الزہرا میرے پاک محمد دے پیچھے چھپ جاندیاں نے۔ میرے نبی فرماندے نے فاطمہ ایک آن والا بندہ نبینا، ایک تیرا بابا تیرا محمد ابا نال ہے، اور دوسرا رات دا اندھیرا، چوتھا تے جئی فاطمہ دی حیاواں شرما والی۔ سیدہ فرماندیاں نے بابا اے سچ ہے کہ ساریاں باتاں ایویں دیاں، مگر وہ بندہ نبینا ہے، فاطمہ نبینی نہیں ہے۔ مت اللہ قیامت والے دن پوچھ لوے کہ تو تاڑ تاڑ کر کے غیر مرداں نو کیویں دیکھدی رہی۔ پھر سننا جناب، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اپنی آخری گھڑیاں دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وصیت فرما رہی نے۔ حضرت علی فرماتے نے فاطمہ اللہ اکبر رمضان المبارک دا مہینہ ہے، عید دا نیڑ آن والا ہے، لوگ سارے رمضان دیاں تراویحاں پڑھتے نے، خوش ہوندے نے، تو بھی اٹھ اٹھ کر کے اپنے بچیاں نو سرما پوا نوا کپڑے بدلا۔ سیدہ فرماندی نے علی جی تسی میریاں مجبوریاں نو سمجھ دیکھو کہ میرا ابو محمد رسول اللہ فوت ہو گیا ہے، تے جدا ابو محمد رسول اللہ فوت ہوئے تے او دھی کیویں خوش ہو سکتی ہے۔ اللہ اکبر۔ علی جی میں کوشش تے خو کیتی کہ تہاڈی زندگی دے اندر میرے والوں کوئی کمزوری نہ ہوئے، مگر کوئی کمزوری رہ گئی ہوئے تے اللہ واسطے معاف کر دیویو۔ اتنا کریو کہ میرا جنازہ رات نو اٹھایو، جنازہ دن نو نہ اٹھایو، اور نال بتی گیس کوئی کسی قسم دی شمع وغیرہ لے کر کے نال نہ چلیو۔ نال بتی شمع روشنی گیس فاطمہ دے جنازے نال نہیں کھوئے گا، فاطمہ دے جنازے نال بتی نہیں کھوئے گی، فاطمہ دا جنازہ رات نو اٹھے گا۔ علی فرماندے نے فاطمہ کیوں تیرا جنازہ میں رات نو کیوں اٹھاواں، میں دن نو کیوں نہ اٹھاواں؟ تمام دنیا نو پتہ لگے گا محمد کریم دی بیٹی فاطمہ فوت ہوئی ہے، سارے لوگ آن گے، میں رات نو کیوں جنازہ اٹھاواں؟ صحیح ہدایت کر دیا نے علی جی اس دیہی تے یا ابے محمد دی نظر پئی، یا تیری یا تیرے بچیاں دی اور غیر دی نظر نہیں پئی ہے، میں چاہنی ہاں کہ میرے فوت ہونے تے بھی میری دیہی تے کسے دی نظر نہ پوے۔ اور نالے کھجور دیاں چھڑیاں اتے رکھ کے چادر پایو۔ اللہ اکبر۔ کھجور دیاں چھڑیاں رکھ کے عورتاں دے کفن اتے میت اتے چادر پانے دا رواج سیدہ فاطمہ الزہرا نے شروع فرمایا۔ اللہ اکبر۔ جیندیاں تے تب بھی خیات شرم دے تقاضے پورے۔ کیا جنازہ جا رہا ہوئے گا جے دے جنازے تے بھی حیات شرم دے تقاضے پورے ہوئے ہوئے نے۔ ایک ہے میرے موضوع دیاں ابتدائی جھلکیاں، اور ذرا تھوڑی جی بات قرآن دے حوالے نال کریے، اللہ کو دعا کریے اللہ اپنی رحمت نال ساڈی حاضری نو قبول فرما۔ جمعۃ المبارک دا ویراں دا تشریف لیانا، محبت فرمانا، میریاں بیٹیاں دا میریاں بخشنا دا اللہ اپنی رضا رحمت واسطے منظور و مقبول فرما۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک صحابیہ میرے نبی نو عرض کر دی اللہ دے پیغمبر میرے واسطے دعا کرو اللہ مینوں مرگی دی بیماری تو شفا عطا فرمان۔
تے میرے پیغمبر فرماندے نے بی بی میں دعا کراں گا اللہ شفا دے دین گے، مگر جس بیماری تے صبر کر لوے تے اللہ اجر بہتا دین گے۔ تو اے بی بی عرض کر دیے جے میرا اللہ میرے بیمار رہنے تے خوش ہوتا ہے تو حضور میں صدا بیمار نہیں رہا، مگر اتنی ایک مہربانی اور کرو جدوں میں بیمار ہونی ہاں تے میرا گھنڈ کھل جاندا ہے، میں بے پردہ ہو جانی ہاں۔ اللہ دے پیغمبر دعا کرو اللہ میرا گھنڈ میرا پردہ سلامت فرما دے۔ میرے پیغمبر نے سونے سونے خط اللہ دے دربار اندر اٹھائے، حضرت فرما دے اللہ اس بی بی دا پردہ سلامت فرما دے۔ تو میرے ویرو میرے بھائیوں میرے بیچیو آخری دوا بھی صحابہ آکھ دینے کہ عورت تڑپ رہی ہوتی تھی بیماری نال، مرگی نال چوکاں چوراہے تے ڈگ پئی ہویا کرتی سی، مگر ساری زندگی پھر دا کدی منہ ننگا نہیں ہویا۔ بات شروع ہون تو پہلے ایک بات اور سمجھو، گھر باخر جان لگیا مولویو کاریو حافظو واعظو جتوں تک حاجیو نمازیو نیکو تہاڈی پارسائی تے شک نہیں، مگر جڑی گل میں عرض کر رہا او دی حقانیت وچ بھی شک نہیں ہے۔ گھروں باخر جان لگیا کرو تے اپنی نظراں نو ایک واری چیک کر لیا کرو، کیا کرو اسی باہر جان لگے ہاں تے ویکھیو کدرے چھتر ہی نہ پوا دے ہو تے تھیو تسی بھی اپنے والدین نو بھائیاں نو عرض کیتا کرو ویر جی باخر جا کر کے اپنی نظراں نو اپنی دیدیاں نو اپنی نظراں نو پاک رکھیو، مت کدرے تاڑ تاڑ کسے غیر محرم دی دھی بہن نو تکدے پھرو تے کوئی تہاڈی نہ تکدا پھرے، ایدیاں سزاواں اسی نہ اٹھاندیاں پھریے۔ ایک بندہ باخر گیا ہویا اللہ اکبر تے گھر اندر ماشکی پانی بھرن واسطے آیا، اونے مشک کنڈیلی تے جاندیا جاندیا اس خیا والی بی بی دے موڈیاں تے ہاتھ رکھ کر کے دوڑ گیا، اے آسمان والے منہ کر دیے آدھی اللہ گھر بیٹھیاں تیری بندی نے قصور کوئی نہیں کیتا، معاشقی نو میرے موڈیاں تے خط رکھنے دی جرت کیویں ہو گئی؟ انج لگدا ہے جویں گھر والے دیاں نظراں باخر پلیت ہویاں، اونے کسے غیر محرمہ دے موڈیاں تے ہاتھ رکھیا تے معاشقی نو میرے موڈیاں تے خط رکھنے دی جرت پیدا ہو گئی۔ اگلے دن آیا کہنے لگی بعد اندر بیٹھی پہلے مینوں جواب دے، انج لگدا ہے کہ کل دوپہر ویلے تو کسے غیر محرمہ دے موڈیاں تے ہاتھ رکھیا ہے۔ کہنے لگا تینوں کیویں پتہ لگ گیا ایتھے بیٹھی نو؟ آدھی ہے بے غیرتا ایویں پتہ لگ گیا جو تو باہر دے موڈیاں تے خط رکھیا تے تیری گھر بیٹھی تیری عزت دی راکھی تیری شرم دی راکھی تیری غیرت دی راکھی تیری بیوی تے معاشقی نو موڈیاں تے خط رکھنے دی جرت پیدا ہو گئی۔ انہیں ابتدائی جھلکیاں میرے واسطیاں، مگر ٹائم بھی بالکل پورا ہو گیا ہے۔ 15 منٹ پھر کی کھوئے؟ آپ پابندیاں لا دیو ٹائم دیاں پھر آدھے 15 منٹ۔ اللہ اکبر۔ ماں مریم علیہ السلام بیٹیو پردہ بچیو پردہ، اج دا موضوع جمعۃ الوداع دا پردہ۔ ایک اور ایک سیڑے باز دیاں جھلکیاں دی کیسٹ تو خانو باہر ملے گی، گھرے سنایو اپنے ویراں نو سنایو بھائیاں نو سنایو تے گھر اندر تسی میریاں بیٹیاں نو میریاں دھیاں نو سنایو میریاں نوحاں نو سنایو میریاں بخناں نو سنایو۔ قاری عبدالحفیظ دا آواز ماں مریم علیہ السلام بند کوٹھڑے دے اندر اللہ نے اپنی رحمت نال آزمائش واسطے فرشتے نو گھلیا۔ جبریل فرشتے نو کیوں گھلیا؟ جو فرشتے آکھدے سن اللہ انہاں نو کیوں پیدا کرنا چاہنا ہے یا اللہ؟ اے پیدا ہون گیاں آدم دیاں بیٹیاں پیدا ہون گیاں، فساد کرن گیاں، بے حیائیاں کرن گیاں، غلط کاریاں کرن گیاں، یا اللہ انہاں دے سببوں قتل ہون گے، غارتاں ہون گیاں۔ اے پڑھ دے گئے لوح تے لکھے ہوئے آدم دیاں بیٹیاں دے حالات عرض کر دے گئے۔ اللہ نے فرمایا جواب اندر فرمایا قال انی اعلم ما لا تعلمون۔
سبحان اللہ. او فرشتیو اے آدم دیاں دھیاں دی عزت میں جاننا, حوا دی بیٹیاں دی عزت میں جاننا ہے, تسی نہیں جان دے. تو ساڈیاں نظراں گندیاں عورتاں تے, میریاں نظراں چنگیاں عورتاں تے, میری نظر آسیہ تے, میری نظر خولا تے, میری نظر پاک عورتاں تے, تو ساڈی نظر گندیاں عورتاں تے. قال انی اعلم ما لا تعلمون. ماں مریم مقدسہ, سبحان اللہ, پھر کہنا سبحان اللہ. ماں مریم مقدسہ اپنے بند کوٹھڑے دے اندر, اللہ اکبر اللہ اکبر, فرشتہ کر کے ماں مریم دے سامنے کھڑا ہویا. دیکھیو اے وہ بات چادر چار دیواری دے تحفظ والی ماں مریم کی آنکھ دیے, انی اعوذ بالرحمن, اعوذ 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 بالرحمن. لفظ پکا میری بیٹی, لفظ پکاؤ ویرو. اعوذ بالرحمن منک ان کنت تقیا. دیکھن وچ چنگا جان جاپدا ہے, نیک جاپنا ہے, تیری شکل دستی ہے کہ نیکاں والی ہے, پر کم نیکاں والے نہیں. ضروری نہیں ہے کہ داڑھی رکھ کر کے مولوی سینویوں پکڑیا جاوے, جتیاں چکدا پکڑیا جاوے. آدھے نے مولوی جتیاں پڑھدا چ جتیاں چکدا کھویا پکڑیا گیا. اللہ اکبر. پتر جے شکل نیکاں والی بنائی ہے تے دی حفاظت بھی کیتا کر, اللہ کولو ڈریا کر. داڑھی بدماشیاں بے حیائیاں دا نام نہیں ہے, داڑھی تے حیا تے شرم دا نام ہے. اے سیرت میرے صورت میرے محمد الرسول اللہ والی بنائی, تے سیرت کسے اور والی بنا دیا بھی شرم کیتا کر. کیا کر اے صورت میں بنائی محمد الرسول اللہ والی, سیرت بھی میں بناواں محمد الرسول اللہ والی. اس حیاواں والے پیغمبر نے اپنے چھوٹے جے خجرے دے اندر بھی رسی پائی ہوئی ہے. حضرت فرماندے نے بی بی مصافحہ کرن واسطے بھی میں محمد نال ہاتھ ملانے دی ضرورت نہیں ہے. اللہ اکبر. مسئلہ پوچھنا ہے پردے دے پیچھے بیٹھ کر کے پوچھو, سامنے آنے دی ضرورت نہیں ہے. سبحان اللہ. ذرا توجہ بھائی. اللہ اکبر. ماں مریم کی آدھی ہے, انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. سبحان اللہ. اللہ اکبر. قرآن دی لذت ماشاءاللہ اللہ نے وکھری بنائی ہے. اور میں قال انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا. قال انما انا رسول ربک لاہب لک غلاما زکیا. ماں مریم مقدسہ چوک اندر کنواری ماں بچے نو لے کر کے جا کر کے کھڑی ہو گئی حضرت عیسیٰ علیہ السلام نو. ریادی اللہ جس پنڈ اندر یروشلم اندر میں رکھنیاں, او پنڈ والے تے میرے خیات تقدس دیاں قسماں کھاندے. ہن جدوں میں بچہ اٹھا کے جاواں گی میری تکا پوٹی کر دین گے. اللہ نے فرمایا ہوئے گا مریم مریم. قاری عبد الحفیظ نے شیخ کالونی والے نو پردے دا مسئلہ سمجھانا ہے. تو انہیریاں دے اندر میری عظمت تے تقدس دا پاس رکھے, میں رب خو کر کے چاننے دے اندر تیری عزت نہ بچاواں تے میں ربی کا دا ہویا. تو عورت ذات ہو کے عورت ہو کر کے بند کمریاں دے اندر اپنے بیڈ روم اندر اپنے کمرے دے اندر کہے انی اعوذ بالرحمن, تے میں رب ہو کر کے تیری عزت نہ بچاواں تے میں رب کا دا ہویا. مریم چوک اندر جا کر کے کھڑی ہو گئی ہے. انہاں انگلیاں اٹھان والے نے کہا یا اخت ہارون. نکا جیا بچہ کلیجے لایا ہویا حضرت عیسیٰ ماں دا دودھ پی رہا ہے. آدھے نے ہارون دیے بہنے کی چن چڑھ کر کے آ گئی ہے. آدھی ہے میں بولنا نہیں, روزہ رکھیا ہوا ہے. اینو بچے نو پوچھ لو. ایک لگے قالو کیف نکلم من کان فی المہد صبیا.
پترو پردہ بچیو پردہ پردہ چادر چار دیواری دی تحفظ پیدا کرو. میں امید کرنا کہ 10 میرے ویر اگر کھڑے ہو کر کے اعلان کریں گے کہ اج دے بعد گھر اندر VCR نہیں آئے گا, فلم نہیں گھر اندر چلے گی, اللہ دیاں رحمتاں ہون گیا انشاءاللہ. تے 10 میریاں بہناں اعلان کرن گیاں اسی بازار اندر خرید و فروخت واسطے نہیں جاواں گے, اللہ اکبر, چوڑیاں مرداں کولو جا کر کے نہیں چڑھاواں گیاں, اپنے خط غیر محرماں دے ہتھے نہیں پڑھاواں گیاں. یاد رکھو پتر, عید دا پیغام ہے میرا, جس بیٹی نے جس ماں جس بہن نے غیر محرم کولو چوڑیاں جا کر کے چڑھائیاں, او دے ہاتھ اندر میری بیٹی دا ہاتھ بعد اندر آیا, بے غیرتی دا ٹکا تیرے ابے دے, تیرے ویر دے, تیرے بھائی دے, تیرے خاوند دے متھے تے پہلے لکھیا گیا ہے. نماز واسطے تشریف لے آؤ, چوڑیاں نو بند کر کے دھاگیا نال آؤ. انہاں دی آواز پیدا ہونا میرے محمد نے بند کر دیتی ہے. میرے محمد کریم علیہ السلام نے فرمایا ہے چل دیا ہویا بھی اپنی چال اتے بھی غور رکھن کے زیوراں دی چھنکار غیر محرمہ دے کناں چ نہ جاوے. انہاں دے اندر جتھے پازیب شامل ہے, جتھے چوڑیاں شامل ہیں, جتھے اور زیورات شامل ہیں, اوتھے ایسو ہی کنچ دیاں چوڑیاں جو عید دے موقع تے چڑھاؤ, مگر شرم حیا دے تقاضے بالائے طاق نہ کرو, شرم حیا دے تقاضے پورے رکھو. اللہ میرے نال راضی ہوئے تو ہڈے نال راضی ہوئے. حضرت عیسیٰ علیہ السلام ماں مریم دے تقدس وچ بول کر کے آدھے نے انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا. اللہ نے مینوں گودی وچ بلوا کر کے اپنی ماں دے تقدس وچ بلایا ہے. میں اللہ دا بندہ ہاں, اللہ دی کتاب لے کر کے آیا ہاں. مریم ماں دی گواہی واسطے, پردے دی عزت قائم رکھن والی ماں واسطے اللہ نے گودی اندر بچے نو بلوا کر کے اودیاں عزتاں دے فریرے لہرائے. اللہ تہاڈی عزت سلامت رکھے, ایمان سلامت رکھے, چادر چار دیواری دا تحفظ رکھے. اللہ راضی ہوئے. جمعۃ الوداع دا میرا پیغام ہے ایمان عقیدے دی سلامتی. اللہ اکبر. اقول قولی ھذا والحمد للہ رب العالمین. اللہ عید نماز انشاءاللہ 8 بجے ہوئے گی. عید الفطر دی نماز اس سامنے گراؤنڈ اندر قاری عبدالحفیظ 8 بجے ادا کرائے گا. اور 29ویں رات یاد رکھے, 29ویں رات نو قرآن مجید دا ختم ہوئے گا. قرآن مجید دے ختم دے بعد خلاصہ ہوئے گا, خلاصے دے بعد دعا ہوئے گی, اور انشاءاللہ 35-40 منٹ تک دعا دا سلسلہ جاری رہے گا. اور دعا دے بعد اس جگہ تے انشاءاللہ سحری دا پروگرام ہوئے گا. سارے ویر تشریف لے آئے. اللہ عمل کو فطرانہ 15 روپے فی کس ہے, فطرانے دی رقم 15 روپے فی کس ہے. جو خضرات جمع کرانا